آج دے دن اللہ رب العزت کے سامنے سجدہ ریز ہو جاتا ہے اور اس مالک کا شکر ادا کرتا ہے، کیونکہ اس دن پاکستان وجود اندر آیا اور پاکستان کا مطلب عوام دے اندر اجاگر کیتا گیا کہ یہ دا مطلب لا الہ الا اللہ۔ مگر یہ پاکستانی قوم بڑے بڑے سنجیدہ پڑھے لکھے اہل علم، اہل دانش، اہل بصیرت، دلال و نیک لوگ، اولیاء کرام، علماء کرام، مشائخ اعظام اس قوم کے اندر موجود نے الحمدللہ۔ مگر کچھ لوگ ایسے نے جو اپنا وقت بھی، اپنا پیسہ بھی اور بعض دفعہ اپنی جانا تو بھی ہاتھ دھو بیندے، جو کہ شیطان کا کہا مان کے آج دے دن جناب گڈی لے کے نکلے، اتے جھنڈا لایا پاکستان کا، جشن آزادی منا رہے، اندر گانے لائے نے انڈیا کے۔ ایسیاں فضولیات اور شیطانی حرکات کو اور ایسیاں فضول قسم دیا چیزاں تو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے منع فرمایا۔ موسیقی تو، میوزک تو چوکا چکھلو کے اور روڈا دے سلنسر پاڑ کے ہاتھاں میں باجے لے کے اور کسی لڑکی نو دیکھنا تے بن ویلن کر کے اپنا ثبوت دینا کہ میں کسی بغیرت خاندان دا اور میں انتہائی جو آج کا نوجوان نسل کر رہی ہے جشن آزادی والے دن، یہ ثبوت دیندے نے کہ میں دناف خاندان چو نہیں، آپ تے ذلیل ہوندے نے خاندان نو ہی کردے، میں لچے خاندان دا، میں خود بھی لچا۔ دعا کرو اس قوم دے، ملت دے جوانن اللہ ہدایت نصیب فرما دے۔ میرے دوستو شکریہ ادا کرن دا دن نے، کیوں اس دن لوکاں بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، اپنیاں بچیاں، بچے، والدین ذبح کروائے، خاندانہ دے خاندان قربان ہو گئے، صرف پاکستان حاصل کرنے واسطے۔ اصل گل ہے سانو قدر کوئی نہیں۔ دعا کرو اللہ ملک پاکستان کی حفاظت فرمائے اور اللہ ایسے ظالم قسم دے لوگ جو پاکستان دے بھی دشمن نے، پاکستان دی عوام دے، اسلام دے دشمن نے، اللہ سانو انہاں لوکاں کو نجات دے دے۔ میں گزشتہ خطبہ جمعہ دے اندر حضرت جناب عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ آپ کا تذکرہ کر رہا سا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 34 سال دی عمر دے اندر اسلام قبول کیتا اور اللہ پاک نے پہلے بھی بڑی عزت دیتی سی۔ میں پڑھ رہا سا حضرت عثمان نے اسلام قبول
کدی زنا نہیں کیتا، اور اسلام قبول کرن تو پہلے آپ اتنے حیا والے، اتنی شرم والے اور اتنی شرم ساری رکھن والے حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ، جناب نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے غلام بن گئے، آپ دے قریب آ گئے، مسلمان ہو گئے۔ پھر جناب کوئی ویلا ایسا نہیں، کوئی موقع ایسا نہیں جدے اندر عثمان نے اسلام دی ترقی واسطے حصہ نہ پایا ہوئے، اسلام دی ترقی واسطے جدے اندر تعاون نہ کیتا ہوئے۔ میرے دوستو، حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ اے مظلوم مدینہ، میرے پاک پیغمبر علیہ السلام ایک دفعہ تشریف فرما سن، صحابہ اکرام کول بیٹھے سن، ایک پروانہ قریب سی تے میرے آقا فتنے آتا، فرمایا فلانا فتنہ، فلاں فتنہ، فلاں فتنے دا میرے پاک پیغمبر ذکر کر رہے سن۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اس طرح حضرت عثمان اپنا چہرہ ڈھانپ کے گزر دے سن پے، میرے آقا نے فرمایا جڑا شخص گزر دے نہ پیا میرے بعد انہوں بھی ایک بہت بڑے فتنے دا سامنا کرنا پڑے گا۔ اللہ اللہ، آئیے ذرا قرآن پاک سنیے اور اپنے سینے اور اپنے ایمان قرآن نہ معطر کیجئے۔ آواز آندی ہے، مولا فرماندے نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، ایک باری پھر کہتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ واہ عثمان، میں تیری عظمت کو صدقے جاواں، اور جانتے ہو جو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہادت پائی ہے، ایک قرآن دی آیتاں میرا عثمان پڑھدا پیا، اور میں دسیا 34 سال دی عمر دے اندر جناب عثمان نے اسلام قبول کر لیا۔ مسلمانوں دے اندر جڑے میرے عثمان نے کلمہ پڑھ لیا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جڑے میرے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، مسلمان ہو گئے، میرے پاک پیغمبر دے غلام بن گئے، مسلمانوں دے اندر ایک خوشی دی لہر دوڑ گئی، ایک جناب خوشی دا معاملہ پیدا ہو گیا۔ صدقے جاواں، قربان جاواں، پھر ایک ویلا ایسا بھی آیا، میرے پاک پیغمبر نے اپنی بیٹی حضرت جناب رقیہ دے نال آپ دا نکاح کر دیتا۔ نکاح دا پیغام حضرت عثمان نے آپ پہ دیا، لاہوری ذرا کر دھیان دے نال سنی، نکاح دا پیغام بھیجیا، میرے آقا نے بخوشی قبول فرمایا، اپنی بیٹی دا تے جناب عثمان دا نکاح
عثمان نو معاف کر دئی، مینوں پتہ ہی نہیں لگا میرے آقا نے کئی دنوں تو کھانا نہیں کھادا، عثمان تک خبر ہی نہیں پہنچیاں کہ میرے محبوب نے کھانا تناول نہیں فرمایا۔ ہائے ہائے عثمان کون ہے؟ عثمان کون ہے؟ ہاں ذرا گل سنتا جا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پاک پیغمبر منبر تے تشریف فرمانے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان کر چھڑیا، میرے آقا فرماندے نے کون ہے جڑا حصہ پاوے گا اسلام دی ترقی واسطے، اسلام دی سر بلندی واسطے، تے میرا عثمان انج اٹھے کر گئے نے انج جناب تھیلی لئیے تے میرے پاک محبوب پیغمبر میرے آقا دے در دولت تے آ گئے، آ کے پیش کیتی ہے تے میرے آقا اپنی ہتھیلی تے رکھی ہوئی ہے۔ تساں ایک روایت سنیے، ایک گل سنیے، اس کتاب دے اتارن والے دی قسم ہے میں دیا کئی روایتاں پڑھ کے آیا وا، میرا عثمان ایک موقع تے نہیں پورے کنیا موقع آتے میرے محبوب دے ہاتھ تے لے آ کے اشرفیاں رکھ دیندا ہے، کدی سکے رکھ دیندا ہے، مالو متا رکھ دیندا ہے، کئی وار جناب والا سواریاں اناج میرے محبوب علیہ السلام گھوڑے جنگل واسطے میرا عثمان پیش کر رہا ہے۔ کون عثمان ہے؟ کون عثمان ہے؟ زندگی دے اندر اپنا دایاں ہاتھ کدی گندی جگہ تے نہیں لایا، اتنا حیا والا عثمان ہے۔ ایک دن میرے پیغمبر اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ گھر اندر تشریف فرمانے، سیدہ دے حجرے مبارک دے اندر تشریف فرمانے، میرے آقا لیٹے نے پگلی تو کپڑا ہٹیا ہویا، میرے محبوب ایسا لیٹے ہوئے نے، دروازے تے دستک ہوئی، مندر کلباب کون ہے؟ باہروں آواز آندی ہے آنا ابو بکر صدیق، فرمایا آ جاؤ، لنگ آؤ نا، بہ گئے، گل بات ہوئی چلے گئے، دروازہ پھر کھٹکیا، فرمایا کون ہے؟ باہروں آواز آئی آنا عمر، میں عمر آیا، آ جاؤ لنگ آؤ، چلے گئے اپنی ضرورت پوری کر کے، میرے محبوب نو میرے آقا نال گل بات کر کے چلے گئے، تھوڑا دیا ویلا گزری ہے، دروازے تے لاہوریا پھر دستک ہوئی ہے، پوچھیا گیا کون ہے؟ باہروں آواز آندی ہے آنا عثمان، سونیا میں عثمان آیا وا، یار عثمان ذرا ٹھہر جا، رک جا، ذرا رک جا، ہائے ہائے میرے آقا جلدی نال اٹھے، پنڈلی تے کپڑا کیتا، سوارے ہو کے بہ گئے، عثمان آ جانا، آئے عثمان، سلام دعا دے بعد گل بات ہوئی، عثمان بھی چلے گئے، مختلف روایات نے گل سنی ذرا دھیان دے نال، اللہ پیارا عثمان ٹر گیا، دم نبی دا دورہ دماد ٹر گیا، آئے تے میرے آقا دے کول سیدہ کائنات سن، اماں جی فرماتیاں نے اے میرے سر دے تاج جی ایک گل پوچھنا چاہنی ہاں، عائشہ ضرور پوچھنا، ضرور سوال کرنا، سونیا اگر عورت سن دل وچ گل آئی جاندی ہے، آقا جی میرے ابو جی آئے، ابو بکر صدیق آئے، سونیا تسی اوویں ہی لیٹے رہے ہو، اللہ جدوں حفصہ دے ابو آئے، سونیا تسی اوویں ہی لیٹے رہے ہو، تے جدوں عثمان آئے تسی جلدی نال اٹھ کے بہ گئے ہو، گل کی ہے لاہوریا ہن تڑپی ذرا تڑپی، تے میرے آقا فرماندے نے، میرے آقا فرماندے نے عائشہ جس بندے دا حیا، جس بندے دا احترام آسمان دے
آزادی تو بچ جاؤ، جشن تو بچ جاؤ، آزادی کے رب دا شکر ادا کریا کرو۔ ادھر میرے وقت تکو نا، میرا عثمان میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنے عثمان نو بلایا، فرمایا پیاریا عثمان پیاریا، اللہ پاک تیرے گلے وچ ایک کرتا پہنوائے گا، لوگوں نو لانا جان گے، لوگوں نو اتارنا جان گے، پر پیاریا اے میرے آقا علیہ السلام کئی جگہ تے ایک دفعہ سیدہ عائشہ کول سن، میرے آقا ہولے ہولے سرگوشی کر دینے پہ، ایک دفعہ مسجد نبوی اندر نے میرے آقا ہولے ہولے سرگوشی کر دے سن پہ، کسے تیسرے نو نہیں نیڑے آن دیتا، اللہ میرے آقا فرماتے ہیں لوگ لانا چاہ گے، عثمان لاوی نا تے نا خون بہاوی نا خون بہن دیوی، اللہ ویلے آ گئے تے میرے عثمان نے کیویں اپنی جان دا نظرانہ پیش کیتا، جمعے دا دن نے اجے میرا عثمان منبر تے نہیں بیٹھا، مسجد نبوی اندر نہیں آیا، آئے لوگ آتے نے پہ لوگ آ رہے نے، یہودی اے عیسائی جڑے نے، اے بے ایمان منافق جڑے نے، اے اللہ اے بے ایمان شروع تو ہی دشمن نے، اور میں ایک گل اور اتنے کہنی چاہواں گا، اور جڑا مومن مسلمان ہے وہ اپنے دل وچ عثمان دے بارے بغض رکھدا، اچھی بولو رکھدا، عثمان دے بارے، نبی دے یاراں دے بارے، نبی دے پروانیاں دے بارے، نبی دے دیوانیاں دے بارے اپنے دل وچ بغض نہیں رکھدا، اور بغض منافق رکھدا ہے یا یہودی رکھدا ہے، یہودی بے ایمان لعنتی اے اپنے دل دے اندر بغض صحابہ رکھدا ہے، بغض صدیق رکھدا ہے، بغض فاروق رکھدا ہے، اے جناب والا بغض عثمان رکھدا ہے، بغض حضرت مولا علی رکھدا ہے، پر جیڑا مومن ہے، جیڑا مواحد مسلمان ہے، جیڑا رب دا پیارا ہے، وہ انہاں دی دل وچ محبت رکھدا ہے، حب صدیق رکھدا ہے، حب فاروق رکھدا ہے، حب جناب عثمان رکھدا ہے، سارے صحابہ دی محبت دل دے اندر رکھدا ہے، اے یہودی بے ایمان، او یہودی میں انہوں کہاں گا، اللہ جڑا صحابہ دا دشمن ہے، جڑا صحابہ دے بارے بغض رکھدا ہے، صحابہ واسطے ساڈا تن من دن، ساڈیاں جان، ساڈا مال، ساڈا وقت، سارا کچھ ہی قربان ہے، واہ عثمان میں تیری عظمت تو صدقے جاواں، اے مظلوم مدینہ نبی دا دورہ دمال اجے منبر تے نہیں آئے، یہودیاں سازشاں کیتیاں، کچھ اپنے منافق ہو جاندے نے، وچ رل جاندے نے، اے رل گئے انہاں باغیاں مسجد نبوی وچ آ ڈیرا لایا، کوئی ادھر بہ گیا کوئی ادھر بہ گیا، اج نکراں سام لیاں، سجے کبے کھلر بلر گئے نے، مسجد نبوی اے جناب والا اے ادوں دا دور سی، فقیر دے ہون تو پہلے مسجداں فل ہو جاندیاں سن، دعا کرو اللہ انہوں بھی فل کر دے، اللہ دعا نو سانو ٹائم نہ لاؤں دی توفیق دے دے، اللہ اوے قسمت والے مقدراں والے ویلیاں نال آؤندے نے، ٹائم نال آؤندے نے، آ کے اونٹ گائے بکرے دی قربانی دا اجر لے کے ٹر جاندے نے، اللہ کتنا بڑا اجر ہے، اونج لکھاں روپیہ لا کے اونٹ آوندا ہے، اے جناب پہلا کے اونٹ دی قربانی دا ثواب مل جاندا
عثمان نو جمعہ نہیں پڑھان دینا، خطبہ نہیں دین دینا، پر میرا عثمان بڑے حوصلے والا، کشادہ دل والا، یا توجہ تے کرو نا، کشادہ دل والا عثمان نے کچھ نہیں آکھیا، سپاہی موجود سن، ساریاں طاقتاں موجود سن، اے نہیں آکھیا پھڑ لو انہاں دیا تو نہ لا دیو، نہ انہاں نو مسجد دا خیال ہے، نہ انہاں نو خلیفہ دا خیال ہے، نہ امیر المومنین دا خیال ہے، نہ منبر دا نہ تقدس کی سائے کمال کر کے رکھ دیتی ہے حرمت، نہیں میرے عثمان نے آرڈر نہیں دیتے، اور نہ جناب والا پتھر نے مارے، میرا پیارا عثمان بے ہوش ہو کے مسجد نبوی اندر گر گیا، ممبر رسول تے بہن والا امیر المومنین بے ہوش پیا، مسجد نبوی اندر بے ہوش پیا ہویا، حضرات کو ساتھیاں نے اٹھا کے گھر پہنچایا گیا، اور جان باندھے، پانی باندھے، کھانا باندھے، نماز مسجد سے آ کے عثمان نہیں پڑھ سکتا، پابندیاں لا دیتیاں، باغیاں بے ایماناں محاصرے کر لے، ذوالحجہ دا مہینہ یہ آغاز ہو چکیا ہے، اللہ ذوالحجہ دن ب دن اگے چل رہے ہیں، ادھروں باغی بے ایمان اپنیاں سازشاں رچاندے نے پے، انہاں دی کوشش یہی ہے خون خرابہ ہوئے، اسی عثمان نو شہید کر دئیے، اللہ ٹائم لنگدا گیا، قربان جاواں میں حسن و حسین دی عظمت تو میں صدقے جاواں، جنہاں دے درمیان وچ عثمان تے مولا علی، حسن تے حسین، اہل بیت دے درمیان جڑے بے ایمان انہاں دے درمیان عداوتاں پان دیاں کوششاں کردے رہنے، جڑے انہاں دے درمیان دشمنیاں دے تذکرے کردے نے، اج بھی میں انہاں بے ایماناں نو بھی پیغام سنانا چاہنا وا، میرا عثمان اندر ہے، دروازے تے حسن و حسین پھیرا پہ دیندے نے، پھر کیا دے اللہ ساڈا یور ہو جاندا ہے، تہاڈی سبحان اللہ باہر بازار چ بھی نہیں جاندی، عثمان اندر ہے تے مولا علی دے دوویں لاڈلے نبی دے نواسے دروازے تے کھڑے ہو کے اپنے خالو دے دروازے تے پہرا کر دیندے نے، پہرا دتا جا رہا ہے، لوگ دشمنیاں پاندے نے تے محبت دی عظیم مثال رقم کسے نے آکھیا ہوئے گا، آواز آندی ہوئے گی، اور نبی دے نواسے حسین اج ویکھ لے اپنے خالو تو سکھ لے، کیونکہ دے بعد ایک آزمائش تیرے تے بھی آن والی ہے، اوے لاہوریو خدا دی قسم سینہ پھٹن ہوندا ہے، اسلام ایویں نہیں پہنچیا، میرے پیغمبر دا دماد عثمان، میرے پیغمبر دا چچا امیر حمزہ، میرے پیغمبر دا نواسا، میرے پیغمبر دا شیر خدا حضرت فاروق اعظم، میرے نبی دا وزیر، میں کیڑے کیڑے شہید دی گل کراں، میرے محبوب نے اسلام واسطے کی قربان نہیں کر چھڑیا، کتے ظالماں سی، پھر اس محبوب نال دل و محبت نہیں کر دے، پھر آقا دیاں گلاں نہیں من دے، پھر محبوب دا کہا نہیں من دے، آرے بیٹی محبت کرنا جویں دی محبت عثمان کر گیا ہے، ایویں دی محبت پانا، ایویں دی زندگی گزارنا جویں دی زندگی حسن سے حسین گزار گئے نے، ایویں دی زندگی گزارنا جویں رب دا شیر حضرت مولا علی گزار گئے، ایویں دی زندگی گزار، ایویں دا ٹائم لگانا، ہائے میرا عثمان اندر پانی بندے، اور جنہ دا پانی اور 3 دن تک بند رہا،
لیا جی میں عثمان نو اپنی سچی ہاتھ مننا تے میں حسین نو اپنی کھبی ہاتھ مننا وا انہاں نال پیار کرنے آ اے ساڈے ایمان دا حصہ جڑا حسن تے حسین نال نبی دے کسے بھی صحابی نال یا کسے بھی اہل بیت جو کوئی بھی جناب والا انہاں دے نال تو بغض رکھ دے میں انہوں انسان نہیں مندا مسلمان تے دور دی گل ہے گل سننا جنہاں دا پانی 3 دن بند رہا ہے انہاں دیاں بڑیاں جناب والا او ماتم کردا پھرنا ہے ہائے ہائے جڑا 40 دن پانی بند رہا ہے ظالماں نوں گالیاں کڈدا پھرنا ہے میرا عثمان 40 دن روکو پانی بند رہا ہے 40 دن دا طویل عرصہ ہائے ہائے میرا عثمان انج 18 ذوالحجہ ہے 18 ذوالحجہ والے دن اور میں پچھلے جمعے دسیا پیغام بڑے بڑے آئے بڑیاں بڑیاں جناب والا مدد دیاں آفراں دتیاں گئیاں پیارے عثمان جی ایک بڑا اجازت تے دیو نا نیز کو نبوذ کر دیاں گے فرمایا نا میں اپنے محبوب دی اپنے آقا دی گل بھی آ کے دکھانی ہے میں اپنے آقا دی گل مان کے دکھانی ہے میری جان جاندی ہے تے ٹر جائے میری فیملی ذبح ہوندی ہے ہو جائے ہائے پیارے عثمان میں تیری جرت تو صدقے جاوا تیرے صبر تو قربان ہوندا جاوا 18 ذوالحجہ محاصرہ کر دینے پے قریب ہوندے نے پے میرا پیارا عثمان روزہ رکھیا ہویا ہے تے نالے نمازاں پڑھی جاندے نے تے نالے قرآن دیاں تلاوتاں کری جاندے نے اور لاہوریا ایتھے ایک گل ہور بھی نوٹ کر لے میرا عثمان قرآن نال بڑا ہی پیار کردا ہے حضرت عثمان فرمایا کرتے سن میرا جی کردا ہے میں اپنی زندگی دا ہر ہر لمحہ قرآن پڑھتے ہی گزارا قرآن پڑھتے گزارا میں ایک روایت پڑھ کے آیا میرا عثمان میرا پیارا ذوالنورین رات دا ٹائم ہے تہجد دا ویلا ہے تے میرا پیارا عثمان وتر پڑھدا پیا تے وتراں دے اندر کھلوتے پورا قرآن ہی پڑھ چھڈیا ہے پورا قرآن تلاوت کر چھڑیا ہے 18 ذوالحجہ محاصرہ ہو گیا ہے اے جناب والا باغی جیڑے نے ایک غریب ہوندے نے پے تے اندر جناب بی بی نائلہ حضرت عثمان دی زوجہ محترمہ او بھی اندر نے حضرت عثمان نماز پڑھتے نے پے صبح دا ٹائم ہے نماز پڑھتے نے پے تے نماز پڑھتے قرآن دیاں تلاوتاں کرتے نے پے ادھروں باغی اپنی مہم تیز کرتے نے پے ادھروں میرا عثمان جویں وہ تیز کرتے نے پے میرا عثمان اوویں قرآن چوکھا پڑھی جاندا ہے دعا کرنا اللہ ایویں دی موت دے کہ قرآن پڑھدے ہوئے تے رب شہادت دی موت نصیب کر دے اچھی آمین نماز پڑھدا پیا تے نماز وچ قرآن شروع کر دیتا ہے ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی وَإِنَّ
میرے پیارے دارو ہٹ جاؤ انہاں دا مقابلہ نہیں جے کرنا کیونکہ میں نہیں چاہتا میری وجہ تو خون دا ایک قطرہ بھی بہے نبی دے شہر مدینے وچ عثمان دی وجہ تو ایک خون دا قطرہ بھی نہیں بہنا چاہیے میرا عثمان اترو قرآن دیے عید پڑھی کل متربص فتربص فستعلمون من اصحاب الصراط السوي ومن اهتدى خطرہ ہوئے ہوئے جیڑا ایڈا نڈر ہو کے قرآن پڑھتا ہے ادھر جناب جان دی پرواہ کوئی نہیں جان دے دشمن نیڑے نیڑے نے میرا عثمان قرآن پڑھتا ہے پیا صدقے جاواں قربان جاواں ادھروں جناب والا سپاہیاں تے پہرے داراں بھی خبردار کر دیتا ہے مقابلے وچ کوئی نہ آوے کئی دفعہ تاکید کیتی ہے بھائی انہاں دے مقابلے چ کوئی نہ آیا جے ٹائم لگدا گیا میرا عثمان روزے دی حالت اندر ہے گل سنی لاہوریا انج جناب والا غالباً اثر دا ٹائم ہو گیا ہے اثر دا ویلا ہو گیا ہے میرا پیارا عثمان انج جناب والا بیٹھے نے ٹیک لائی ہوئی ہے اپنی بیوی نائلہ نو کہن لگے نائلہ پیاری ہے مینوں کچھ نواں سوٹ دے دے مینوں کچھ نواں کپڑا دے دے ہائے نواں کپڑے لینے زیب دن کیتے ادھا پجامہ لیا گیا ہے میرے پیارے عثمان اینج ٹیک لائیے تے میرا عثمان قرآن پڑھ دے پیا ہائے دن چڑھ دے تے تاں وی قرآن ہے جے دن مک دے پیا تے تاں وی قرآن ہے میں پچھلے جمعے بھی دسیا کسی نے پوچھیا عثمان جدوں بھوک لگ دی ہے تے کی کرنا ہے حضرت عثمان آندے نے جدوں بھوک لگدی ہے تے قرآن پڑھنا شروع کر دینا بھوک لگدی ہے میں دعا کرنا اللہ سانوں وی ایویں دی قرآن نال محبت نصیب کر دے آمین اچھی آکھو جویں آ جا رہے ہو خدا دا نام جویں آیا کرو عقیدت نال آیا کرو محبت نال آیا کرو حق لین کے جایا کرو حق بات سن کے جایا کرو جڑا نام ہے اونوں وی دعوت دیا کرو اپنے گھر والیاں نوں فیملی نوں یاراں نوں دوستاں نوں دعوت دے کے مسیتے لے آیا کر ثواب کمایا کر اللہ ساڈا حق بندا ہے گل سننا میں عثمان دی گل کرنی چاہنا وا میرا پیارا عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں پیاس لگدی ہے تے میں روزہ رکھ لینا وا قرآن دے نال قرآن پڑھن نال اللہ میری بھوک دور کر دیندا ہے روزہ رکھن نال میری پیاس دور کر دیندا ہے میری پیاس دور کر دیندا ہے پیارا عثمان انج جناب والا ایک لائیے تے قرآن پڑھ دیا سورۃ البقرہ شروع کیتی ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین معاف کرے آجے میں گل پوری کرنی چاہنا وا حاجی عبدالقدیر صاحب جی گر ساتھی میں معذرت خواہاں گل پوری کرنی چاہنا ٹائم بڑا ہو رہا ہے گل سنو نا پیاریو ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون میرا پیارا عثمان قرآن پڑھ دیا اونگ آ گئی آنکھ لگ گئی ٹیک لائیے آنکھ لگ گئی ادھر بی بی نائلہ نے آواز ماریاں اے میرے سر دے تار کوئی نہ سنی اے میرے سر دے تار کوئی نہ سنی پیارے عثمان جی پھر
سی کتنی صابرہ خاتون سی اللہ اللہ آدیاں نے میں تے سمجھیا سی میرے سر دے تاج لگدے دنیا تو ٹر گئے نے مینوں تے انج لگدا سی پیا جویں تسی فوت ہو گئے ہو حضرت عثمان پتہ دے کی آندے نے تڑپی لاہوریا تڑپ جاویں ٹھل ہونی چاہیے حضرت عثمان آندے نے نی لیلا میں قرآن پڑھتا سا پیا میری اکھ لگ گئی جدوں مینوں اونگ آئی تے میں ویکھیا اللہ نے میری ملاقات میرے آقا محمد نال کرا چھڈی ہے آخری ویلا آخری ہے تے ملاقات کے سستی نال ہوندی ہے سبحان اللہ ہائے ملاقات ہو رہی ہے میرے محبوب نال ہو رہی ہے اگلی گل سننا یار کیڈی خوش قسمت موت ہے اگلی گل سننا پیارے عثمان آندے نے مینوں میرے آقا نے پوچھیا آقا آندے نے عثمان او کی گل ہے بڑا لاغر ہو گیا ہے بڑا کمزور ہو گیا ہے بڑا کمزور نظر ہونا پیا یار کی گل ہے حضرت عثمان آندے نے سونیا 40 دن ہو گئے پانی بند نہ کھانا کھادا تے نہ کچھ پی کے بیٹھیا ہے تے اج بھی روزہ رکھیا تے میرے محبوب آندے نے او میرے پیارے عثمان کانوں گھبران آ جا عثمان آ جا اج جنت وچ دوویں رل کے روزہ افطار کران گے سمجھ آئیے آقا فرماندے ہیں آ جاؤ اے میں کہہ لو آقا آندے نے پہ عثمان آ جا آج جنت وچ افطاری تیری میرے والوں ہے آج میں بندوبست کر دینا وا استقبال دیاں تیاریاں ہو رہی نے تے میرے آقا خوش خبریاں سنا دتیاں ادھر جنت وچ استقبالاں دیاں تیاریاں ہوندیاں نے پیاں اللہ اللہ ادھر ایک بلوائی پیچھوں دی آیا بے ایمان آیا اللہ میرے عثمان اے قرآن پڑھتے نے پہ پہلو ایک آیا قرآن پڑھتے نے پہ حضرت عثمان آندے نے اور تیرے تے میرے درمیان وچ رب دی کتاب قرآن دا فاصلہ ہے ایڈا ہی فاصلہ ہے انہیں ویکھیا تے واپس مڑ جاندا ہے واپس ٹر گیا ہن ایک ہور آیا ایڈا نام کاری مول دے پنجابی اردو زبان دے اندر او دے نام دا معنی ہے کاری مول اے اگے آیا حضرت عثمان آندے نے اللہ اللہ او تیرے تے میرے درمیان وچ اے قرآن دا فاصلہ ہے پر اے بڑا بے ایمان ہے اے خنزیر ہے پورا لعنتی یہودی ہے اس بے ایمان نے اے جناب والا تلوار ماری ہے ادھر میرے عثمان قرآن دی ادو اس آیت تے سال آپ پڑھتے سال فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ قرآن پڑھ دینے پہ یہ تو جناب نے قرآن میں جو ٹھٹا مارے ہیں قرآن استغفر اللہ دور گردا ہے اللہ اللہ ایک بے ایمان ہے انہیں حضرت عثمان دے منہ تے تماکا مارے ہیں اور دو چار بلوائی آ گئے ان حضرت عثمان دا گھراؤ کر لے آئے گھراؤ کر کے ایک نے تماچا مارے میرے عثمان دے چہرے تے آئے سفید دھاڑی جس بابے دی ہو گئی ہے جدا نبی دا دورہ دماغ دے جدی ساری عمر لوکاں واسطے اسلام واسطے قربانیاں دیندیاں گزر گئی ہے اج آخری ویلا آیا تے بے ایمان نے تماچا چا مارے ہے اس وڈیرے چہرے تے جدا حیا آسمان والا بھی کرتا ہے اللہ اللہ میرا عثمان ذوالنورین فرمان
बेईमान ने ऐ जनाब सीने ते चढ़ जांदा है, तलवार कड्डी मारन लगा। उधरों जनाब बीबी नैला अपने खामद नूं बचाण वास्ते अगे हुंदी है। अरे जिस औरत दे सामने ओदा सुहाग लुट रहा होवे, लाहौरिया ओदे सीने ते की खंजर बजदे ने, ओदे वास्ते मौत नालों भी ज्यादा तकलीफ हुंदी है। जिहदी अखां दे सामने ओदा सुहाग लुट रहा होवे, ओनू कत्ल कीता जा रहा होवे, बीबी नाला जान दी परवाह न कीती, अगे होइया, अगे वध के अज हथ नाल तलवार नूं रोकना चाहया। हाय उंगलियां कट गईयां, बीबी नाला दियां उंगलियां कट गईयां। अज एक बेईमान ने धक्का मारिया, बीबी नाला परां डिग पईयां ने। इन्हां वार कीते हज़रत उस्मान दे सीने ते वार कर दिते। वडेरा जिस्म 84-83 साल उम्र, सफेद वाल ते बेईमान जुल्म पे करदे ने। शहीद कर दिते गए प्यारे उस्मान। इंज फवारा निकलिया ते कुरान दी इस आयत ते पढ़दा है, कदी सूरत बकरा पहला सपारा आखिरी सफा खोल के सैद नूं पढ़ी ते सही, मेरा उस्मान चेते आ जाएगा, अखां चों आंसू निकल आउणगे। एदे ते जनाब खून दा कतरा गिरदा है ते मैं कहा ओ ज़ालिमो, तुहानू नहीं पता जिस कुरान ते उस्मान दे शहादत दे खून दे कतरे गिरे ने, क़यामत नूं शहादत दियां गवाहियां ए कुरान भी देवेगा, ए आयतां भी देणगियां। हाय हाय ना शहीद कीता, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आए नबी दा दमाद शहीद हो गया, दुनिया तो चले गए। अल्लाह अल्लाह एक रवायत च लिखिया प्यारे उस्मान दी 3 दिन मैयत पई रही है, ना को कफन ते ना को गुसल। इन्हां ज़ालिम आखिया सी जनाजा नहीं होण देना, असां दफन नहीं होण देना। जेड़ियां जगह उस्मान अपने हत्थां नाल खरीददा है उहदे वास्ते पाबंदियां लग गईयां ने। सिर्फ एक गल बयान वास्ते, एक गल पूरी करने वास्ते कि मेरी वजह तो खून ना बहे, कतरा भी ना गिरे। हाय हाय इन्हां जनाब 3 दिन पई रही है। बड़ियां रवायतां मिलदियां ने, एक रवायत च 3 दिन ने, कई रवायतां च 2 दिन ने। बहरहाल इन्हां के असां जनाजा नहीं होण देना। उधरों जनाबे वाला नबी दियां बीवियां निकल आईयां। ओए एक बीवी मेरे महबूब दी गालिबन हजरत उम्मे हबीबा या कोई और बीवी, उन्हां उच्ची आवाज नाल आवाज लगाई, वे जालिमो, वे बलवाइयो, वे नबी के दमाद नूं शहीद करने वाले जालिमो, गल सुन लो, जे तुसां उस्मान दा जनाजा ना होण दिता, असीं फिर तलवारां लैके आप बाहर निकलांगियां, तुहाडा मुकाबला करांगियां। बलवाइयां ने सोचिया जे नबी दियां बीवियां निकल आईयां, कोहराम मच जाएगा, फिर साडियां जानां खतरे च पै जाणगियां। उन्हां इजाजत दित्ती, रात दे वेले, रात दे टैम मेरे उस्मान दा जनाजा उठ रहा है। लोगों कोई गुस्ल नहीं दिता गया, पुरानी जी चादर दी गई है। चंद सहाबा ने इत्थे आम जिहा मौलवी टुर जाए, लखां दी हज़ारां दी तादाद विच दुनिया जनाजे पढ़न होंदी है। नबी दा दमाद दुनिया तो गया है, चंद सहाबा नूं इजाजत दी गई जनाजा पढ़न दी। उधरों बीबी नैला इंज रोज़ा रसूल दे नेड़े खड़ियां हो गईयां ते खड़ियां हो के आंदियां ने, हुजूर तुहाडे दमाद दा जनाजा जा रहा है, तुहाडे दोहरे दमाद दा जनाजा जांदा ते पिया, ते जिहदे नाल इन्ने जुल्म कीते गए, जिन्नू अज गुस्ल भी नहीं जे देण दिता गया, जिहदे जनाजे विच बड़े लोकां नूं शरीक नहीं जे होण दिता गया, ते मेरे उस्मान दा जनाजा जा
جنت البقیع دے اندر غالباً حضرت زبیر بن عوام یا حضرت جبیر بن مطعم انہاں دوواں چوں ایک نے جنازہ پڑھایا. راوی نے شان دا لفظ بولے سبحان اللہ اللہ. جنازہ پڑھا کے رات کی تاریکی کے اندر سپرد خاک کر دیتا گیا. نبی دا دماد دنیا کو ٹر گئے. رب نے جنت البقیع اندر جگہ عطا فرمائی. لوگوں 18 ذوالحجہ نو اے نبی دا سخی دماد اللہ اس دنیا تو چلا گیا. لوگوں حضرت عثمان دی قربانی کو یاد رکھو. حضرت عثمان دی سخاوت نو یاد رکھیا کرو. اے پیارا عثمان کون ہے؟ اے آئے میں دی زندگی گزارنا تباہ نہ کر اپنی جوانی نو. جنت البقیع دے اندر جگہ ملی ہے کہ مینوں یاد آیا ہائے اللہ حضرت عثمان دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما. جی آمین آکھو. ہائے ہائے ویلا گزریا ٹائم گزریا. اللہ نے پھر ایک اور شہید نو حضرت عثمان دے قدموں وچ جگہ دے دتی ہے جدا نام حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ. اے حضرت عثمان دے قدماں چ میرے احسان الہی نو اللہ پاک نے جگہ عطا فرمائی ہے. اے اودیاں مرضیاں نے نا اللہ اللہ. جتھوں کل صدیق اٹھے گا جتھوں کل آقا محشر ول جان گے جتھوں جناب فاروق جان گے جتھوں پیارا عثمان اٹھے گا اتھوں نال میرا تیرا قائد احسان الہی ظہیر بھی اٹھے گا. واہ کر اللہ سانو انہاں ہستیاں دا قیامت نو ساتھ نصیب کر دے. جی آمین کہہ رہے ہو. مقدر تیرے مقدر تیرے علامہ احسان غیر ملکاں تے پاکستان تے دنیا من گئی ہے. جی آکھو خطیب ملت آخری گلا خطیب ملت علامہ احسان غیر ملکاں تے پاکستان تے دنیا من گئی ہے. دنیا من گئی ہے. اور صدر صدام دی صدارت وچ کیتا جو خطاب صدر صدام دی صدارت وچ کیتا جو خطاب اٹھ کے صدام آکے خطیب لاجواب علامہ ایسی اپنے مسلک دا ترجمان صحابہ نال سنگ رل گئے. صحابہ نال سنگ رل گئے. صحابہ نال سنگ رل گئے. ظہیر تے حبیب سن موتی انمول. ظہیر تے حبیب سن موتی انمول. رب نے بلا لے اپنے کول. ظالماں نے کیتا گلشن ویران. نذیر ٹر گئے ہو قیمتی جوان. صحابہ نال سنگ رل گئے. جی کہہ دیو او امداد نہیں تے داد تے دے چھڑیا کرو. اللہ کرے مدینے جا کے مر جو سارے.
محمد